اسلام شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب دامت برکاتہم العالیہ تشریف لاتے ہیں اور اپنے خصوصی خطاب سے نوازتے ہیں محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلم۔ یہ ڈبلنگ بن گیا، بس سادہ چلا۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے۔ مبارک ہو حافظ کے قرآن کو یارو، جسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ میں پوچھنا وا فلک دے تاریاں نو، لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو؟ چمک چمک کے بنے رات دی زینت، جھک جھک کے تھلے کی چاک دے ہو۔ منو اگو فلک دے تاریاں کیا، ساڑی واہ نہ کوئی پیش جامدی ہے۔ چھاڑ کے فلک مرکز ربانیاں چ آ بئیے، جتھو آواز قرآن دی آمدی۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے، جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک کہے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلان دا سرور، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ میں اپنے انتہائی مشفق، مربی، مہربان جماعت دے عظیم خطیب لاسانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، جو کہ اس مرکز دے رئیس بانی، اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور انہوں دی پوری باڈی جدے اندر قاری حسان حماد صاحب، مولانا صفی الرحمن صاحب، رضی الرحمن صاحب، اور دیگر انہاں دے تمام رفقاء، معاونین، اور اتھوں دے اساتذہ، اور انہاں بچیاں دے والدین نو میں اس بات دی مبارک بات دینا، اور دعا گو ہاں کہ اللہ جنہ بچیاں دے سینیاں دے اندر تساں قرآن نو جمع فرمایا ہے، اللہ انہاں بچیاں نو دین دے عظیم دائی بنا، اور اس مرکز نو اللہ قیامت دیاں دیواراں تک اللہ آباد اور شاد رکھے۔ اچھی کہہ دو آمین۔ میں موقع محل دے لحاظ نہ قرآن دے فضائل اور تعلیم و تربیت دے حوالے نہ چند گزارشات کرنا چاہنا۔ اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن دا پڑھنا، قرآن دا پڑھانا، احادیث دا پڑھنا اور حدیث دا پڑھانا، یہ بڑا اچا اور سچا عمل ہے۔ میرے پیغمبر دی یونیورسٹی دے ایک طالب علم نے، جنہاں نو حافظ الحدیث دے نام نہ یاد کیتا جاندہ ہے،
इन्हां दा नाम है हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो। इन्हां ने 7 हिजरी च इस्लाम कबूल किया है और 11 हिजरी के अवाइल के अंदर नबी अलैहिस्सलाम दुनिया तो रहलत फरमा गए और बहुत ज़्यादा 3 साल की मैयत के अंदर हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु 5374 अहादीस के हाफिज बने और 24 घंटे नबी अलैहिस्सलाम के नाल रहिंदे सन। इन्हां कोई खजूरां वाला वो थैला सी, वो मोढ़े ते रहिंदा सी ते 24 घंटे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाल ना रहिंदे। उस थैले वास्ते भी नबी ने दुआ की थी। सीरत नबी के अंदर सैयद सुलेमान नदवी रहीमहुल्लाह ने और तिरमिज़ी दी जिल्द सानी के अंदर इमाम तिरमिज़ी रहीमहुल्लाह ने इस रवायत को आंदा है कि 1700 का लश्कर तैयार होया, नबी अलैहिस्सलाम ने सफ़र शुरू किया। पैगंबर ने 2 पत्थर बने ने, सहाबा ने 1 बने। रस्ते च सफ़र करने की वजह तो सहाबा नडाल हो गए। आपने पड़ाव डालिया, फरमाया कि कोई चीज़ खाने वास्ते है। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला फरमान लगे, अल्लाह रसूल मेरे को चंद खजूरा ने मशकीज़े, सुके मशकीज़े के अंदर ने। आपने फरमाया अबू हुरैरा इनू ज़रा झाड़ना। खजूरा निकलियां तो 21, खान वाले किन्ने 1700। ते मेरे महबूब की ये आदत मुबारका सी, खान वाली सब तो पिछे ते लड़न वाली सब तो अगे। जदों आप मैदाने जिहाद च जाते ना, आप की सवारी सब तो अगे, ते जदों फतह हो जाती पैगंबर की सवारी सब तो पिछे। इत्थे ते पीर खान वाली सब तो अगे, लड़न वाली पिछले कमरे च। इत्थे काम उल्ट चलता है, जे कोई वध गया तो तबर्रक ही सही, जे वधिया तो फिर ही है, ना वधिया तो फिर अल्लाह हाफिज़। लेकिन नबी अलैहिस्सलाम फरमाते ने भी लिया इधर मेरे वाल वेखो, 21 खजूरा आपने अपनी मुठ च लईयां, बिस्मिल्लाह पढ़ के ना दस्तरखान ते रख दित्तियां। फरमाया अबू हुरैरा 10-10 बंदे बुलाई जा ते खजूरा खुआई जा। हज़रत अबू हुरैरा आंदे ने मैं 10 खजूरा वाल वेखां ते 1700 की लैन वाल वेखां। पर एक ज़हन मेरे च वो भी है सी कि दुध का प्याला फड़ पहलू 17 नूं पिया, आंदे नूं भी है मेरे ज़हन च बात। और फिर हैरानगी की बात यह वे कि 17 नूं जदों पियाया ना, जिस जगह ते पहले ने मूँह लाया उत्थे ही 17 ने मूँह ला के पीता है, तो उत्थे ही फिर 71वें अबू हुरैरा ने मूँह ला के पीता है। जिथे 71 ने मूँह ला के पीता है उसी जगह ते मूँह ला के फिर आमीना दे लाल ने पीता है। जरा गौर कीजिए, इत्थे तो पीर जूठा खांदे ही नहीं ना। पीर दी मंजी वखरी, कमरा वखरा, बर्तन वखरे, छाबा वखरा। तुहानू पता है बर्तन जिन्हां दे फिर अलग होंदे ने, अगों तुसीं जानदे ही हो, सियाणे लोग हो। इत्थे हर चीज़ ही अलग। लेकिन पैगंबर ने अपने सहाबा दे उस जगह ते मूँह ला के पीता है, फिर वो दुध खत्म हो गया। इत्थे भी 10 बंदे आओ भाई, 10 आए, 20 आए, 30 आए, 1000 आया। हज़रत अबू हुरैरा कहंदे ने खजूरा मुकनियां तो एक पासे कपड़े चो छाला मार मार के बाहर पईयां डिगदियां। ये भाबियां दा पीर है, सुभान। ये जिथों लंघदा गया रंग लांदा गया, कदम कदम पे बरकतें, नफ्स नफ्स पे रहमतें। जहां जहां से वो शफीए आसियां गुजर गया, जहां नजर नहीं पड़ी वहां रात है आज तक, वही वही सहर हुई जहां जहां गुजर गया। वो कायनात ऐसा मिसाल लियाओ तो सही। 1700 खा गया, खजूरा मुकियां नहीं ते खजूरा सुकियां भी नहीं, खजूरा वध गईयां। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं अबू हुरैरा ने अल्लाह रसूल वधिया महल अल्लाह। तो हुण गल अगली सुनने वाली है। आपने फरमाया भी अपनियां 21 विचों कढ लै। अबू हुरैरा आंदे ने मैं 21 लवांगा पर बरकत की दुआ तुसीं करो। आपने 21 खजूरा लईयां, इधर मेरे वाल वेखो, अपनी मुठ दे अंदर बंद कीतियां, नजर उठाई, उठी तो दुआ बन गई, झुकी तो हया बन गई, तिरछी हुई तो अदा बन गई, मुड़ी तो कज़ा बन गई। उस नजर दे क्या कहने हो, नजर उठे किबला चेंज हो जाए। उस निगाह दे क्या कहने, अल्लाह इन्हां खजूरां च बरकत पा दे। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला फरमांदे ने अबू हुरैरा लिया भी तोशादान किथे ही। आपने अगे किया, आपने दोवां हत्थां नाल खजूरां 21 जड़ियां सन ना उस तोशादान च पा दित्तियां ते फरमाया अबू हुरैरा इहनूं मूंदा नहीं करना, इहदे विचों ही कढ कढ के खांदा रही।
حضرت ابو ہریرہ نے توشہ دان میرے کو 27 سال رہا ہے، 27 سال۔ اگلی گل سننا جی، سیرت النبی سید سلیمان ندوی رحمہ اللہ لکھتے ہیں حضرت ابو ہریرہ نے میں 50 وسق یعنی 200 من کھجور اس توشہ دان چو کڈ کے میں اللہ دے راج بھی دیتی، کھجوراں پھر بھی نہیں مکیاں۔ آندھے نے تینہ گلوں دا بڑا دکھ ہویا، جس دن آقا دنیا تو گئے میں بڑا ہی رویا۔ حضرت عثمان دی شہادت ہوئی، بڑی مظلومانہ بڑا رویا۔ جدن وہ توشہ دان دیکھ کے ٹوٹ گیا ادھر بھی بڑا رویا۔ وہ توشہ دان حضرت ابو ہریرہ دے کندھے تے رہیا، کھجوراں کھائی جاندے سن تے نبی علیہ السلام دے کول نہ پڑھی جاندے سن، علم احادیث پڑھی جاندے سن۔ ایک دن نہ بیٹھیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ رسول منو کہے بات دیا جی نصیحت کے کر دیو۔ یہ جڑی حدیث میں بیان کرن لگا نا، مولانا ساڑھے جماعت دے گزرے نے بہت بڑے عالم دین، انہوں نے کتاب لکھی ہے مسند ابی ہریرہ۔ مولانا عطاء اللہ تارک صاحب جنہ دی معاذ تارک لکھی ہے، انہوں نے حضرت ابو ہریرہ دیا ساریاں حدیثاں نو کٹھا کیتا ہے۔ او دے اندر انہوں نے یہ حدیث آندی ہے حسن درجے دی، ہن بڑی توجہ نہ سننا۔ آندے نے اللہ رسول منو کسے بات دی نصیحت کر دیو۔ آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر تے قرآن سکھایا کر۔ حضرت ابو ہریرہ نے اللہ رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں بھی کچھ ملے گا؟ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا نا، بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ ذرا غور کرو کتنی بڑی عظمت قرآن دے پڑھن پڑھان والیاں دی، قاری صاحب کتنی بڑی عظمت ہے۔ انہاں نو ایویں نہ سمجھیا کرو بھئی کاری پڑھان ڈے نے او چھڈو جی پرہاں۔ کئی بندے کاریاں نو ملازم سمجھدے نے، اجے تک بڑی وڈی انہاں دی غلط فہمی ہے۔ ہمیشہ ایک میری بات اج نوٹ کر لو، جیڑا انسان کسے عالم خطیب قاری دی قدر کردا ہے نا، عزت کردا ہے، ایک وقت آندا ہے اللہ او دے خاندان چوں بھی عالم پیدا کر دیندا ہے۔ یہ میں پڑھی لکھی بات سنوں دسنا پیا۔ ساڈے پنڈ جدوں جلسہ ہوندا سی نا 2 روزہ کانفرنس، تے میری والدہ محترمہ نے کھانا پکانا علماء دا بڑے شوق نہ۔ ساڈے پنڈ ہائی سکول ہے، اتھوں دے ٹیچر شکرگڑھ دے ہونے، انہاں اتھے رہنا بڑے بڑے سال رہے، جننے سال رہے میری والدہ نہیں کھانا دیتا۔ میں ایک دن اپنی امی نے کہا میں امی تسی کھانا پکان دیو ہور کسے نو بھی پکان دیا کرو۔ کہنے لگے پتر نہیں، انہاں دی خدمت کران گی تے رب تینوں عالم بنائے گا۔ اور او گل مینوں ماں دی اج یاد آ رہی، اس واسطے علماء دے مؤدب بن جاؤ، علماء دی خدمت کریا کرو، علماء دی توقیر کریا کرو، احترام کریا کرو۔ انشاءاللہ پھر آن والی نسل چو اللہ قرآن دے قاری اور قرآن دے حافظ پیدا کر۔ اگے آئیے دوسری حدیث سنیے قرآن دی فضیلت دے حوالے۔ ایک کتاب ہے فتاوی الدین الخالص، وہ دی جلد نمبر 6، مولانا امین پشاوری حافظہ اللہ، انہوں نے حدیث آندی او لوگ جنہاں نو مرن تو بعد قیامت تک قبر دی مٹی نہیں کھاندی، جنہاں دے وجود بالکل اس طرح ہی نہیں دینے جویں دفن کرید ہے۔ پہلا نمبر انبیاء دا ہے، انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، شہداء دے وجود نو، اولیاء صحابہ دے وجود نو۔ اسی لین چونا ایک شخصیت دا تذکرہ کیتا ہے جڑا قرآن دا قاری تے حافظ ہے نا، دین دا عالم ہے، جدو دنیا تو فوت ہوندا ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین والوئی کر دینے، اے زمین تیرے اندر میرے قرآن دا قاری حافظ آ رہے ہے، یہ دا گوشت نہ کھائیں۔ زمین بول کے آندھی اللہ میں کیویں کھا سکنی ہاں، یہ دے سینے ہی تے تیرا قرآن ہے۔ کاموں کی دے باسی ہو جدے سینے جی قرآن ہوئے، انہوں قبر دی مٹی نہیں کھاندی، جہنم دی آگ کیویں کھائے گی؟ ذرا غور کیجئے نا، یہ قرآن دا پڑھنا پڑھانا کوئی معمولی عمل نہیں۔ خدا را اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجئے، کم از کم اگر 4 بچے نے 4 ہی حافظ بننے چاہیے۔
4 नहीं तो 1 बना जाओ, थोड़े मरण तो बाद थोड़ा जनाजा तो पढ़ा ले, वो बोलते नहीं। तो जेड़ा दर्द तेरे बेटे दे दिल च तेरा होना ना, वो किसी मौलवी ते मुफ्ती दे दिल च नहीं होना। मैं सही बात कह रहा। मैं अपने बुजुर्गों का जनाजा लगा पढ़ाने, मेरी कोशिश ही मेरे उस्ताद पढ़ान, लेकिन उन्होंने कहा तेनू काहदे वास्ते पढ़ाया। मैं जो जनाजा पढ़ाया दुआ ना पढ़ी जाए। मैनू कह लगे हुण जेड़ा दर्द तेरे दिल च आया या जिवें तू जनाजा पढ़ाया ना, इवें मैं नहीं सा पढ़ा सकता। अगले दिन एक मेरा डॉक्टर MBBS सी, बड़ा यार सी, 4000 रुपया फीस लैंदा सी चैक करन दी, फौत हो गया। उहदा बेटा भी अगों MBBS, इको ही बेटा। हुण प्यो दी मैयत पई है ते बेटा की आंदा, अब्बा दुनिया दी डिग्रियां दे के टुर गया, जनाजे की दुआ याद ही नहीं कराई। भी दुनिया दी डिग्रियां दे के टुर गए, बेटे इंजीनियर बनाओ, डॉक्टर बनाओ, दुनिया के फिलासफर बनाओ, लेकिन खुदारा इन्हां बच्चों को दीन की दौलत ना आरास्ता कर जो, तेरे मरण तो बाद तेरिया नस्लों च दीन बाकी रहे, तेनू क़यामत तक कबर च सवाब मिलता रहेगा। ये बहुत बड़ा सदका जारी है कुरान का पढ़ना और पढ़ाना। आइए जरा गौर कीजिए, फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। फरमाया एक कुरान असा उतारे है, इहदी हिफाजत भी असी करांगे। दिल्ली दा चौक हिसाइयां दा पादरी है, ऐलान कर देंदा, आंदा मुसलमानों तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना वा मेरी अंजील सच्ची है। आ जाओ इस चौक दे अंदर अग जला लेने आ, तुसी अपना कुरान सुट दे हो, मैं अपनी अंजील सुट देना वा। जेड़ा सच्चा होएगा ओदी किताब बच जाएगी, जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी। अल्लाह अल्लाह। शाह अब्दुल अजीज देहलवी मर्दे मुजाहिद जिंदा ने, मुसलमान कट्ठे होके शाह अब्दुल अजीज दे कोल आउंदे ने, आंदे ने शाह जी अज किन्ने दिन हो गए ने, हिसाइयां दा एक पादरी है वो दिल्ली दे चौक च ऐलान कर रहा है, आंदा मुसलमानों तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है। आ जाओ तुसी इत्थे अग जला लेने आ, तुसी अपना कुरान सुट दे हो, मैं अपनी अंजील सुट देना वा। जेड़ा सच्चा होएगा ओदी किताब सड़ जाएगी, बच जाएगी, जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी। इन्हें अंजील नू मसाला इस किस्म का चाढ़िया है, उस मसाले नू अग नहीं लगती। शाह अब्दुल अजीज देहलवी दिल्ली दे चौक चा जाते ने, इस पादरी नू आंदे ने दस की आना है, आंदा जनाब मेरा एक चैलेंज है, तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है, आ जाओ इत्थे अग जला के तुसी अपना कुरान सुट दे हो, मैं अपनी अंजील सुट देना वा। शाह अब्दुल अजीज देहलवी रहीमाहुल्लाह फरमान लगे, तू कहना कि कुरान असी अग दे अंदर सुट दईए, साडा ईमान साडी गैरत इस बात की इजाजत नहीं देंदी। असी ते कुरान नू बेवुजू हथ लाना पसंद नहीं करते, असी कुरान नालों उच्चा बहना पसंद नहीं करते। तू आना कुरान अग च सुट दईए, ये नहीं साडी गैरत पसंद करदी। इस तरह करना, कुरान मेरा अंजील तेरी है, तू अंजील अपने सीने ना ला लै, मैं कुरान अपने सीने ना ला लेना वा। अग जला लेने आ, तू भी अंजील सने अग च छाल मार दे, मैं भी कुरान सने अग च छाल मार देना। जेड़ा सच्चा होएगा वो सने किताब ही बच जाएगा, जेड़ा झूठा होएगा वो सने किताब ही सड़ जाएगा। हिसाइयां दा पादरी दिल्ली दे चौक दे विचों नस पैंदा, आंदा मैनू पता हुंदा शाह अब्दुल अजीज वर्गे मर्दे मुजाहिद जिंदा ने, अज मैं ओ मसाला जेड़ा अंजील नू चाड़ के आया सा ओ ही मैं अपने बदन नू चाड़ के आउंदा। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। एक अंग्रेज ते एक यहूदी आपस बैठे ने, मशवरा कर रहे हैं, ये अज दे नहीं दुश्मन,
یہ ازلا تو تھوڑے دشمن نے، لیکن ہمیشہ تو مسلمان حکمرانہ نے یہودیاں نو اپنا یار بنایا، انہاں دی وجہ تو اپنے ملک دے اندر بدامنی پیدا کی تھی۔ انگریز آندا یہودی نو مسلمانہ تے غالب میں کیویں آ سکنا؟ ادو تعداد دے لحاظ نہ مسلمان تھوڑے سن، ہے غالب سن، ہن تعداد دے لحاظ نہ مسلمان زیادہ نے، ہے مغلوب نے۔ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خار ہو رہے ہیں تار کے قرآن ہو کر۔ قرآن چھڈیا تائیں تے تیرے ملک دی مہنگائی ختم نہیں ہوندی، قرآن چھڈیا ہی تائیں تے قتل و غارت بد امنی ہے۔ قرآن چھڈ دیتا ہے پاکستان دے اندر اسی سارے نے قرآن پڑھتے ہی نہیں۔ آج جدوں دی فیس بک آ گئی ہے، دن رات ساڈی نوجوان جنریشن جڑی ہے نا وہ فیس بک تے ہی لگی ہے۔ قرآن ایڈا ہے شیطانی چرخا، قرآن پڑھنا بھول گئے، پوری رات ساڈے نوجوان اس فیس بک تے گزار جاندے نے۔ صبح فجر دی نماز تو پہلو سو جاندے نے، کوئی نماز نہیں پڑھدا۔ سویرے فجر دی نماز چ کون ہوندے نے؟ اب بیچارے بزرگ جنہاں نوں رات نیندر نہیں آندی۔ نوجوان تے الا ماشاءاللہ ہی ہے۔ اس موبائل نے ساری نوجوان نسل دا جنازہ کر چھڑیا۔ قرآن بہت کم لوگ، اتنا بڑا مجمع ہے، اگر میں سوال کراں کیڑا بندہ ہے جڑا ایک مہینے قرآن ختم کردا ہے؟ کوئی الا ماشاءاللہ۔ اور قرآن پڑھتے نہیں۔ نبی علیہ السلام نے کی فرمایا؟ جیڑا بندہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں کرنا چاہتا ہے وہ اللہ دے قرآن دی تلاوت کرے، وہ اللہ دے قرآن دی تلاوت کرے گا، وہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں پیا کردا ہے۔ بلکہ منو ایک حدیث اور یاد آئی، نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ دعا کردا ہے، دوجا بندہ نفلاں چ منگدا ہے، وہ نفلاں چ منگدا ہے دعا کردا ہے، ایک تیجا بندہ قرآن دی تلاوت پیا کردا ہے، وہ منگدا نہیں۔ جیڑا دعا کردا ہے وہ منگ رہا ہے انہوں ملنا ہے، جیڑا نفلاں چ منگدا پیا انہوں پھر ملنا ہے۔ لیکن جیڑا قرآن پڑھدا ہے وہ منگدا نہیں، وہ قرآن پڑھی جا رہا ہے۔ آقا فرماندے نے، اللہ آندے نے تو قرآن پڑھی جا، تینوں بغیر منگل تو میں عطا کری جاواں گا۔ میرے پیغمبر دا ایک صحابی آندا ہے، آن کے آندا ہے محبوب جی میرا ایک چھوٹا پائی ہے، وہ گھر دے اندر قرآن پڑھی جاندا ہے، انہوں ذرا بلا کے سمجھاؤ میرے نال او بھی مزدوری کرے، میرے نال کام کرن نہیں جاندا، وہ گھر قرآن ہی پڑھی جا رہا ہے، صبح نماز تو بعد قرآن پڑھے، سارا دن میرے نال کام کرے، میں کلہ ہی کام کرنا۔ تے میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے؟ فرمایا ہوئے اللہ والیاں تیرا چھوٹا پائی گھر چ قرآن پڑھدا ہے، او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہے آئے۔ اس قرآن دیاں اپنیاں برکتاں نے، قرآن پڑھیا کرو۔ اللہ پاک نے آسمان تو اس قرآن نو اتارے ہے، یہ دی حفاظت دا ذمہ بھی آپ لے ہے۔ کنیاں کتاباں نازل کیتیاں، میں تفسیر کبیر حضرت امام رازی رحمہ اللہ دی پڑھ رہا سا، صحف ابراہیم و موسیٰ دے تحت انہوں نے ایک روایت آندی ہے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی اللہ نے آسمان تو کنیاں کتاباں نازل کیتیاں؟ آقا فرماندے نے ابو سعید 104 کتب نازل کیتیاں نے۔ اللہ پاک نے آسمان تو 50 صحیفے حضرت شیش علیہ السلام تے اتارے، 30 صحیفے حضرت ادریس علیہ السلام تے اتارے، 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے اتارے، 10 صحیفے حضرت آدم علیہ السلام تے اتارے، تورات نبی موسیٰ تے، زبور نبی داود تے، اگے انجیل نبی عیسیٰ تے، قرآن ساڈے محبوب تے۔ علامہ ابن عربی رحمہ اللہ لکھ دینے اللہ نے سارے صحیفیاں تے کتاباں دا علم کٹھا کر کے اپنے قرآن چ جمع کر دیتا ہے۔ جس طرح اللہ نے سارے نبیان دیا خوبیاں اپنے محبوب چ جمع نہیں فرمائیاں، اس طرح قرآن پوری کائنات دیا کتاباں دے علوم کٹھے کر کے اللہ نے قرآن چ جمع کر دیتے۔
70,000 علوم اللہ نے قرآن چ جمع کیتے نے. 10,000 صحابہ قرآن دے قاری تے حافظ سن. 1,34,000 صحابہ نے نبی کو قرآن پڑھے ہے. ذرا غور کرو, آپ نے پڑھایا کتنے ہوئے؟ مکہ اور مدینہ دی یونیورسٹی آپ نے پڑھایا. پہلے میں بات کر لا پھر میں اگے چلنا. ہن یہودی کہہ رہے ہیں تو انہاں تے غالب نہیں آ سکتا. انگریز نو آندا کیوں؟ وہ قرآن تھلے رکھ کے نا مازل تے اوتے اپنا پیر ماردا ہے. توہین یہودیاں کیتی ہے کہ نہیں؟ وہ بولو تے صحیح. کردے نے نا. یہ جلوس کڈنا جی قرآن دی توہین ہو گئی فرانس دے اندر, فلانے ملک دے اندر. پاکستان تے توہین نہیں نہ ہوندی, نہیں ہوندی. آج جدوں بندہ مر جاندا ہے او دے اوتے چادر جڑی پاندے نے او کی ہے؟ ایت الکرسی شرمگاہ تے کل پیراں تے. اے توہین نہیں؟ بولیے اے دے تو وڈی توہین کیڑی ہے؟ اور بھائی دنیا دی کسے کتاب چے عمل ملدا ہے؟ کسے صحابی نے, تابعی نے, تبع تابعی نے عمل کیتا ہے؟ کئی ساڈے اہل حدیث نے انہاں بھی کام شروع کر دیتا. ویکھو ویکھی میں اگلے دن ایک جنازہ پڑھان گیا, انہاں بھی چادر پائی سی. میں ہویا کہے تو پائی اے جی وہ ساڈے رشتہ دار سنا دینا ہاں پانی ہے. کسے صحابی نے آمینہ دے لال تے چادر پئی ہے, یمنی چادر ہے, داری دار, سفید, سادہ, کوئی آیت الکرسی, کوئی کل نہیں. میں ایک بات کہنا کہ نبی دے پاک وجود تے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں آئی تو اس وجود تے پانا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی. بولیے توہین ہے. انگریز آندا ہے یہودی نو مسلماناں تے میں غالب آ جاواں گا. کس طرح بھئی؟ میں قرآن دے نسخے جلا دیاں گا. کنے کو مسلمان نے میں انہاں دے گھراں چوں مسیتاں جو کٹھے کر کے قرآن نو اگ لا دیاں. کیوں بھی کرنل عتیق ہاں میں اگ لا دیاں گا. انہیں قرآن دے نسخے جلا دیتے نے تے بڑا راضی ہے. میں قرآن جلا دیتا ہے, گھراں چوں مسیتاں چوں نسخے کٹھے کر کے انہیں اگ لا دیتی ہے. صبح دا ٹائم ہے, عمر 9 سال ہے, ایک قرآن دا قاری تے حافظ ہے. اکھاں تو نبی نے مسجد دے سین چ کھلو کے قرآن دیاں تلاوتاں پہ کردا ہے. انگریز دا وزیر مسجد دے کولوں دی گزردا ہے تو ویندا ہے اے بندے دیاں اکھاں بھی کوئی نہیں, اکھاں تو محروم ہے تے اے قرآن دی تلاوت کر رہا ہے. وہ انگریز نو جا کے آندا ہے تو انہاں تے غالب نہیں آ سکدا. آندا ہے کیوں؟ فرمایا قرآن دے نسخے تے جلا لویں گا, انہاں دے سینیاں چوں کون کڈے گا؟ میرے بھائی یہ قرآن ہے, دیاں حفاظتاں دا ذمہ کنے لیا؟ تورات دا ذمہ نہیں لیا, انجیل زبور دا نہیں, کسے صحیفے دا ذمہ اللہ نے نہیں لیا. اور حیرانگی دی گل ہے کسے کتاب تے صحیفے نو اللہ نے اپنی کلام نہیں آکھیا. اگر اپنی کلام آکھیا تے رب کائنات نے قرآن پاک نو آکھیا ہے. اس واسطے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے دنیا تے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِینٍ. میرے تھوڑے پیر و مرشد آئے امیہ دے وچوں الذین یتبعون الرسول النبی الامی الذی, حدیث بخاری دی حرزل للامیین, امیہ دے نگہبان بن کے آئے. جدو امی دی نسبت ساڑھے وال ہوئے گی اے دا معنی ان پڑھ, جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی, بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے, ڈائریکٹر اب رحمان کولو پڑھیا ہوئے. ایک نا مائیکل ہارٹ گزریا, انہیں دنیا کے 100 عظیم ایک کتاب لکھی, عظیم انسان. وہ دے فرنٹ ٹائٹل تے انہیں نا لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, یعنی دنیا دا سب تو عظیم انسان جڑا نا وہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم.
صلی اللہ علیہ وسلم انہوں سوال کیتا بھی تو عیسائی ہے تے مسلمانہ دے نبی دا نام لکھے ہی اپنے حضرت عیسیٰ دا لکھنا سی. انہیں بڑا جواب دیتا گو کمال کر شریع. انہیں کہا بھئی میں دنیا دے اندر نہ 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کہ دے 5 استاد کہ دے 10 کہ دے 20 دنیا چ ایک کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں. زمین دی دھرتی تے اللہ نے استاد نہیں بنایا بلکہ آقا فرماندے نے انما انا بعثت معلما میں پوری کائنات دا استاد بن کے آیا. سبحان اللہ. آپ پھر آئے کنہ چو ڈانگریاں چو رہزنا چو مکے چن چڑھیا جد لو ہوئی. ترجمہ ہو جائے بول دے مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا رو جاندیاں پھلیاں رائیاں نو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے سترے نصیب جگاں آیا. آپ نے کی پڑھایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ کتاب تو مراد قرآن ہے تے حکمت تو مراد نبی دی. ازل تو لگ کے ہون تک 2 ہی کتاباں نے ایک قرآن تے ایک او بولو کی ہویا جے ایک قرآن تے ایک کتاباں 2 نے تے کلمے دے جز بھی بولیا جے نا کہ پریشان ہو جائے. کلمے دے جز بھی 2 نے ہستیاں بھی 2 نے بستیاں بھی 2 نے تے اسی دوں چ پیدا ہویا نا ایک ماں تے ایک باپ جو تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں. ہن ایتھے کتاب اور حکمت تو مراد ذرا غور کرو. کتاب الرؤیا صحیح بخاری ہے تے نبی علیہ السلام کو ایک عرابی آیا توجہ ہے نا سارے آن کے نا نبی علیہ السلام فجر دی نماز پڑھا کے بیندے بھی کسی نو خواب آیا کوئی ایک عرابی اگے آندا جی مینوں خواب آیا اج رات میں آسمان تے نا بدلی بڑی چمکیلی ویکھی ہے او دے اندر نورانیت بڑی ہے. ادھر توجہ او دے چ نا 2 قطرے گر رہے نے ایک گھید ہے ایک شہد ہے. تھلے لوگ جمع نے ہر ایک چاہتا ہے گھی تے شاید مینوں مل جائے. تے محبوب جی ایک رسی لمکی ایک بندہ چڑھیا دوسرا تیسرا چڑھیا رسی ٹوٹ گئی سما ووسیلا رسی نو ملایا گیا. اس خواب دی تعبیر دسیا جی کی ہن کول ہی نا حضرت ابو بکر صدیق قید رضی اللہ تعالی عنہ وہ بیٹھے آندے نے محبوب جی اجازت ہوئے تے میں دس دیا. ہن اتھوں ایک بھی نس نکلدی ہے جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے زندہ ہوئے اوتھے ابو بکر بھی اپنی مرضی نہ نہیں بولدا. مولوی بولدا پر ابو بکر اپنی مرضی نہ بول دے نہیں. محبوب جی اجازت ہوئے میں دس دیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شخصیت ہے جن نے میرے پیغمبر دی زندگی 17 نمازاں نبی دے مصلے تے پڑھائیاں بلکہ میرے پیغمبر دی زندگی جو فتوہ چلے ہے تے میرے ابو بکر دا چلے ہے. وہ جڑی ماں عورت آئی آن کے آندی ہے محبوب جی منو ہے مسئلہ دسے آجے. آقا فرماندے نے بی بی کل آئی آج نہیں پھر آئی سونیا پھر تسی نہ ہوو. فرمایا میں نہ ہوا سدھی ابو بکر دے دروازے تے چلی جائیں. آج او ابو بکر کہہ رہے نے سونیا اجازت ہوئے میں دس دیاں. دوسری گل لے وے اللہ نے ابو بکر نو خواباں دی تعبیر دا علم جیڑا ہے وافر مقدار چی عطا کر چھڑے ہے. آقا فرماندے نے ابو بکر یار تو اے دی تعبیر دس لے. فرمایا جو جڑی آسمان تے بدلی ہے نا بڑی چمکیلی ہے اے دے تو جدے نورانی اے دے تو مراد شریعت ہے تے جڑا گھی دا قطرہ ڈگدا پیا اے دے تو مراد قرآن ہے تے شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے.
تے جڑے لوگ تھلے جمع نے نا ہر ایک چاہتا گھی تے شاید مینوں مل جائے تھوڑی امت ہے جڑی رسی لمکی ایک بندہ دوسرا تیسرا چڑھیا یہ تو مراد خلافت ہے تے نال ہی ابو بکر آندے اللہ رسول میں خواب دی تعبیر صحیح دس رہی ہے فرمایا ابو بکر غلطی کر گئے ہیں ہن غلطی ابو بکر کو ہو سکتی تے مولوی کو نہیں ہو سکتی وہ بولتے نہیں کیوں ہو سکتی دنیا دے اندر اگر غلطی تو مبرہ منزہ ذات ہے وہ صرف نبی دی ذات ہے جبریل وحی لے کے آقا دے قلب اطر تے آندا ہے ابو بکر دے دل تے نہیں آندا اس واسطے ابو بکر کو غلطی سرزد ہو سکتی ہن ایتھے حدیث ختم ہو گئی جڑی عربی متن ہے نا جڑا مدارس چ پڑھایا جاندا اودی گل کر رہے ہیں تھلے حاشیے دے اندر نا اسے حدیث دے حاشیے چ علامہ طحاوی حنفیہ دے بہت بڑے امام نے انہوں نے تھلے حاشیے چ لکھیا ہے کہ جیڑی ابو بکر نے غلطی کی تھی نبی نے اشارہ کیتا وہ غلطی یہ سی گھی دے قطرے تو مراد قرآن ہے شاید دے قطرے تو مراد قرآن دی مٹھاس نہیں محمد دی حدیث ہے کیونکہ قرآن چاہیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ ہے کتاب تو مراد قرآن حکمت تو مراد محمد دی حدیث نبی نے قرآن پڑھایا ہے پڑھنے والے نے پڑھیا ہے بڑی بڑی دور تو آگے پڑھیا ہے جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تو سارے نو قرآن دے لڑ لائے اچھی کہہ دو آمین جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں ساڈی دعوت کی ہے پیغام کی ہے اعلان کی ہے حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اس واسطے قرآن پڑھاؤ اپنے بچیانو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین جڑے قرآن دی لڑی چ پروئے گئے اللہ نے انہاں نو دنیا چ بھی مقام دیتا ہے آخرت چ بھی مقام دے گا آج تو بچے نو قرآن پڑھا کے جائیں گا تیرے جان تو بعد بچہ صدقہ جاریہ تیرے واسطے بن جائے گا یہ دنیا چ قرآن پڑھے گا اللہ تینو قبر دے اندر سکون عطا کرے گا منو یاد آئے حافظ عبد المنان وزیر آبادی سب کہہ دو رحمت اللہ اکھاں تو نبینے سن باپ نے نبینہ سمجھ کے نا انہوں نے داخل کرا دیتا تو چلو میرا پتر معذور ہے 2-4 صورتیں یاد کرے گا تو کتے کو جماعت کرا ان باپ دی جانے بلا انہیں قرآن دا حافظ مسلم بخاری ابو داؤد سارے ہی حافظ بن جانے اگوں پھر شگرد کون سید داؤد غزنوی رحمت اللہ شگرد کون مولانا اسماعیل سلفی رحمہ اللہ شگرد کون مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ دنیا تو حافظ عبد المنان دے باپ فوت ہوئے خواب چ باپ ملے ہے پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبینے ہوندے انہوں نے بھی قرآن دے کاری تے حافظ ہی بنا چھڑدا کتنی بڑی بات مینوں بڑی شاید شیخ ربانی صاحب نو بھی یاد جدوں حافظ عبداللہ صاحب شیخو پوری فوت ہوئے نا تے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ نے انہوں نے جنازے تے بات کہی کہ حافظ عبداللہ
دنیا ہی دو بڑے وڈے صدقہ جاریہ چھڑ کے ٹر چلے ہیں. تبلیغ تے تو کیتی ہے جڑی کیتی ہے وہ تے مول ہی کوئی نہیں, لیکن دو صدقہ جاریہ کیڑے؟ ایک چوک چ مسجد بنا چلے, قیامت تک قرآن حدیث دی آواز گونجتی رہے گی, تینوں برابر دا ثواب ملنا ہے. تے دوجا دو بچے حافظ قرآن بنا چلے ہیں, دین دے عالم بنا, یہ تیرے واسطے سب تو بڑا صدقہ جاریہ. اس واسطے خدا را اپنے بچیاں نو دین دے عالم قرآن دے قاری بنائیے اور حدیث سنیے. جدو بچہ زمین تے بیٹھ کے آندا نا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب, یاد ہے اللہم اغفر لہو ورحمہ وعافیہ واعف عنہ اللہم ادخلہ الجنۃ الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار ربنا اغفر لی ولی والدی. اللہ تیرا جنت دے اندر ایک درجہ بلند کر دیندے نے. اور درجہ کڈا کو ہے جنہ کو ساڈے مرکز دا تے زمین دا لینٹر ہے ایڈا نہیں, کما بین السماء والارض, جنہ زمین اسمان دے درمیان خلا ہے. یہ خلا کڈا ہے 500 سال لگتے ہیں اتوں پہلے اسمان تے پہنچن دے. پھر اگو پہلے اسمان دا موٹاپا بھی 500 سال دا ہے, پہلے اسمان تو دوجے اسمان دا درمیانی وایا بھی 500 سال دا ہے. ایڈا وڈا جڈا خلا ہے ایڈا جنت چ ایک درجہ ہے. ادھروں پتر قرآن پڑھی جا رہا ہے, باپ دے درجے بلند ہوندے جا رہے. ایک دن آندا ہے, یہ حدیث دے الفاظ, اللہ میری کیڑی نیکی ہے جنت چ میرے درجے ودتے ہی جا رہے ہیں. فرمایا تیرا پتر قرآن دا قاری ہے نا, دین دا عالم ہے, وہ دنیا چ قرآن پڑھدا ہے, تیرے واسطے دعا کردا ہے, جنت چ تیرے درجے بلند کر رہے ہیں. اور تفسیر کبیر سے امام راضی نے ایک واقعہ لکھا ہے, حضرت عیسیٰ علیہ السلام قبرستان جو گزر رہے ہیں, دیکھا ہے قبر چو آگے شولے مار رہی. اللہ انہیں بیچارے نے کیڑا گناہ کیتا ہے, جب واپس آؤ گے پھر دساں گا. واپسی آئے وہ قبر دی نار گلزار بن گئی. امام راضی لکھتے ہیں حضرت عیسیٰ نے اللہ جاندیاں نار آؤندیاں گلزار. فرمایا یہ نہیں دسنا میں دی قبر نو نار کیوں بنایا, گناہ نہیں دسنا, میں گلزار کیوں بنایا یہ دسنا. یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے, یہ دے بچے نے آج پہلے دن بسم اللہ پڑھی, یہ دے بچے نے بسم اللہ پڑھی, میں دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے. کاموں کی والو اگر بچہ بسم اللہ پڑھے پیو دی قبر ٹھنڈی ہو جائے, تو جب بچہ حافظ قرآن بن جائے پھر کتنا بنا جائے. بولو اس واسطے قیامت نو اللہ نے پوچھنا ہے, بچیاں دے متعلق پوچھا جانا ہے. جنہاں نو چاواں والے کھوکھیاں دے تے ورکشاپاں دے تو ہی چھڈ آوندے, چلو ایتھے کام سیکھ. انہیں قیامت نو تیرا گریبان ہونا تے بچے دا ہاتھ ہونا. یاد رکھیا جی, انہاں نو ضائع مت کیجیے. انہاں چی الحمدللہ بھی برمان پیدا ہوندے نے, انہاں بچیاں دے وچوں ہی حافظ محمد گوندل بھی پیدا ہوندے نے, انہاں بچیاں جو ہی اسماعیل سلفی پیدا ہون گے. میرے بھائیو یہ بچے قیمتی اثاثہ نے, انہاں بچیاں نو ضائع مت کیجئے قرآن دی وجہ تو. آخری بات سن لو, حدیث واقعہ سن لو, میں پھر اگے وہ حافظ آباد بھی پہنچنا ہے. اللہ تعالیٰ تھوڑا یہ اج مل کے بیٹھنا اپنی بارگاہ چ اللہ قبول فرمائے. صحیح بخاری دا واقعہ ہے, حضرت عبداللہ بن عباس کہہ دو رضی اللہ تعالیٰ, آندے نے عمر میری 6 سال ہے تے میرا دل کردہ ہی میں نبی دی نماز تہجد ویکھا, پر آقا تہجد اپنے گھر پڑھ دے سن, میرا ندا نہیں لگدا. آندے نے ویندیاں ویندیاں نا میری ایک سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چ آ گئی. یہ خالہ کیوں سن پتہ جی, انہاں دی بہن سی اسماء بنت امیس, یہ حضرت جعفر طیار دی بیوی سی. جعفر طیار جنگ موتا شہید ہوئے, پھر اس بیوہ بھابی نے نکاح حضرت علی نے حضرت ابو بکر صدیق دا کیتا ہے, جدے وچوں محمد بن ابی بکر پیدا ہوئے. پھر ابو بکر دنیا تو گئے, اسے ہی اسماء دا نکاح حضرت علی نے خود کیتا ہے. یحییٰ بن علی اور اصغر بن علی 2 بیٹے پیدا ہوئے اسے ہی اسماء چو. اس اسماء دی ایک بہن ہے, او دا نکاح حضرت عباس نہ ہویا نبی دے چاچے نہ. ایک بہن دا نکاح حضرت حمزہ امیر حمزہ نہ ہویا. ایک بہن دا نکاح حضرت امیر معاویہ نہ ہویا.
ہن حضرت امیر معاویہ حضرت علی دے ہم زلف، حضرت ابو بکر دے ہم زلف، حضرت جعفر طیار دے ہم زلف، حضرت عباس دے ہم زلف، امیر حمزہ دے ہم زلف تے آمینہ دے لال دے بھی ہم زلف، انہاں دی ستیلی بہن سی نا حضرت میمونہ نبی دے نکاح چاہیے. ہن حضرت عباس آدھے نے میری عمر 6 سال، میں کہا خالہ جی جدو خالو جی دی واری تھوڑے گھر ہوئے مینوں ضرور دسیا. آدھے نے ایک دن واری آ ہی گئی، میں آ گیا، نبی علیہ السلام تشریف لے آئے، آپ نے وضو کیتا ہے، لوٹے چ پانی پایا، مسواک کیتی ہے، وضو کیتا ہے تے 2 نفل نیت لے تے آندے نے میں سونا کتوں دی. میں اکھاں کھول کھول کے ویندا رہا کہ عام رکوع سجود آپ دا ویندا رہا، 2 نفل پڑے لیٹ گئے، پھر چھوڑی دیر بعد اٹھے، لوٹے چ پانی پایا، اسی روٹین دے اندر مسواک کیتی، وضو کیتا، آپ نے 2 نفل نیتے. آندے نے میں بھی آپ دے کھبے پاسے آن کے کھلو جانا وا، وضو کر کے میرے پیغمبر نے مینوں کان تو پھڑ کے اپنی بیک سائڈ تو سجے پاسے کھڑیاں کیتا ہے. آندے نے میں 2 نفل آپ دے نال کھلو کے پڑھے، سورہ بقرہ پڑھی، پھر اگے جا کے نساء بھی پڑھی. آگوں رمضان آ گیا نا، کاری نے پہلی رات تراویاں جو کرنی ہیں لمیاں، بابیاں نے کہنا بھی کاری تیرا کی پروگرام ہے؟ یہ تو بھائی لمی تراوی کرن ہی نہیں دیں. ساڈے پنڈ نا ایک بابا برکت ہوندا فوت ہو گیا، پہلی رات کاری صاحب نے نا کوئی 2 پارے پڑھے تے اگلے دن انہیں کہہ لا بھی کاری یہی ڈنگوٹا کر کے پڑھ ہمارا کنا کو کھلارنا تو اج. اتنے صحابہ ویکھو شوق نہ قرآن سنتے نے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے زندگی چینا مزہ نہیں آیا. آپ پھر روٹین چ لیٹ گئے تے او جڑا لوٹا پانی والا ہی نا بار بار بھرنا پیندا، میں او لوٹا پانی دا بھر کے نا اوتھے ہی رکھ دیتا. آپ تیجی دفعہ اٹھے نا تے آپ نے لوٹا پھڑیا تو پانی دا بھریا. میمونہ تو بھرے؟ اللہ رسول نہیں، وہ بچے نے بھریا ہوئے گا، بس وہ لوٹا ہی کام کر گیا جی. اتوں شیکی نکلتی ہے، بچے خدمت کرن تے انہاں واسطے دعا کرنی چاہیے، بولتے نہیں. اور انہاں بچیاں واسطے دعا کریا کرو، اگر کوئی باپ ہے، استاد ہے، کوئی بڑا ہے، دعا کرے. نبی علیہ السلام نے ہاتھ چکے، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین. عرشاں والے آ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے. پھر قرآن دی تفسیر حضرت عبداللہ بن عباس ایویں دی کردے سن، کوئی صحابی نہیں کردا. 12 سال دی عمر چ مفسر قرآن بنے نے، 12 سال دی عمر. حضرت عمر بن خطاب نے انہاں نو اپنا مشیر خاص بنایا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے 120 جنگاں لڑیاں، 87 زخم تیرہ تلواراں دے خالد بن ولید دے جسم تے، اور موت آئی تے بستر تے آئی. اٹھے کہنے لگے عمر ہے کی کیتا یارا، چھوٹے جے بچے نو ایڈا وڈا عہدہ دے چھڑے، ادھروں کو اٹھیا ادھروں. حضرت عمر کہنے لگے بھی ایک باری سارے کٹھے ہو وہ مسجد نبوی چ، جنہیں جنہیں اعتراض کرنا کر لے. سارے انہوں کٹھا کیتا. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. حضرت عمر نے سورت فرمایا بھی یہ تفسیر بیان کرو کی ہے، بیان کرو. سارے نے بیان کی تھی. آخر کیا عبداللہ تو بیان کر. ہن 12 سال دا لڑکا کی کہہ رہا ہے؟ سب تو وڈی ہے سورت دی تفسیر ہے، سورت میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی. ہوں جڑے گلا کرتے سن حضرت خالد بن ولید دیگر صحابہ کہنے لگے جی اسی اپنے الفاظ واپس لینے ہیں عمر جی، لیکن ساڈی ایک شرط ہے، اس مسجد نبوی دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے، او دے اندر قرآن دی تفسیر پڑھان واسطے عبداللہ بن عباس نو مقرر کیتا جائے. یہ 12 سال دا لڑکا قرآن دی تفسیر پڑھائے گا، ہی چٹیاں داڑیاں لے دے کو بہ کے پڑھا گے. یہ کنے عزت دیتی ہے؟ بولو تے صحیح. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما. حضرت عمر بن سلمہ 7 سال دی عمر اس بچے دی، 7 سال. قاری صاحب قافلہ آن کے مسلمان ہویا. اے حنفی بھائی تے آندے نے کوئی بچہ مسلے تے نہیں کھلو سکدا. کیوں جی؟ ساڈی فقہ دا فیصلہ ہے. میں کہا نبی پاک دا ایک صحابی 7 سال دا. آپ نے قافلے والے نے پوچھا قرآن آندا جے؟ یہ بچہ آگے ہو کے نہ آندا ہے اللہ رسول مینوں آندا ہے سورۃ قضا و قضا و قضا فلاں. فرمایا تو کیویں یاد کیتا ہے بھائی؟
آندا جی وہ قافلے لنگھتے ہیں نا ساڈے گھر تو انہوں نے ٹھہرانے انہوں کی خدمت کرنے وہ قرآن پڑھتے ہیں میں سن کے ہی یاد کر رہا فرمایا اج تو بعد تو انہاں دا امام ہے یہ سارے تیرے مقتدی نے چٹیاں داڑیاں والے اس بچے نو مسلے دا امام کنے بنایا اور قرآن نے اچھی بولو کنے بنایا قرآن نے حضرت عباس رضی اللہ تعالی عبداللہ بن عباس نو عظمت کنے دیتی ہے قرآن نے 12 سال دی عمر ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین اس واسطے میرے بھائیو رمضان قریب ہے مراکز نہ تعاون کریا کرو جتھے اے چھوٹے چھوٹے بچے پڑھتے ہیں جس طرح مرکز ربانی ہے یہ نہ تعاون کرو رمضان آ رہا ہے اپنی زکوٰۃ اپنے صدقات انہاں بچیاں تے صرف کرو جنہاں کل نو دین دے عالم بننا ہے قرآن دے قاری بننا ہے سب تو بہترین اس دور پرفتن دور چ مصرف دا سب تو بہترین جڑا جگہ ہے وہ ادارے نے اور پھر اگلی گل سنو یہ بچے قرآن پڑھتے ہیں انہاں تے تسی پیسہ خرچ کر دیو پوری زندگی قرآن پڑھن گے تھانوں برابر دا ثواب ملے گا نالے بھی گل جی اس واسطے اپنی زکوٰۃ اپنے صدقات یہ اداریاں نہ تعاون کیجئے اتاریاں دے نال ہن جامعہ اسلامیہ جتھے میں پڑھیا اوتھے اج تک وہ محلے دے گھراں چوں کھانا ہوندا ہے جس سال اسی سا نا اہی مطالبہ کیتا شیخ فروز صاحب جی برچی ایتھے مدرسے چ رکھو ایتھے کھانا پکے برچی بھی آ گیا سارا کو محلے والے سارے کٹھے ہو گئے نا مدرسے چ آ گئے کہنے لگے جی جدوں دا مدرسہ قائم ہے اہی روٹی بھیجنے ہاں جے ماڑی بھیجنے تے دسو ساڈی ہانڈی گھر چ پک دی سب تو پہلے ہی طالب علم دا کھانا پا کے رکھنے تو لہذا آسا یہ کام نہیں کرن دینا ہن اس مدرسے جو کنے کنے شیوخ فارغ ہوئے جتھے جتھے گئے وہ محلے والیاں نو برابر دا ثواب ملی جا رہا ہے وہ آندے نے ساڈے رزقاں چ کدی کمی آئی نہیں اہی طالب علماں نو کھانا دینے اس واسطے انہاں دے کھانے دا انتظام اہتمام کریا کرو اور تعاون کریا کرو حضرت ربانی صاحب میرے بڑے ہی محسن میرے مربی میرے روحانی باپ بھی نے میرے بڑے بھائی بھی نے میرے بڑے رشتے نے انہاں دے نال اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور اس ادارے نو اللہ قیامت دیاں دیواراں تک آباد شاد رکھے وآخر دعوانا ان الحمدللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو اب آخری دعا ہوگی تو ہمارے بڑے ہی پیارے محترم حافظ محمد عمران ربانی صاحب گجرانوالہ سے تشریف لائے ہیں میں ان کو گزارش کروں گا کہ وہ دعا فرما دیں۔ لو جی چاچا جی ہونا گانے تے ہون انشاءاللہ حافظ عطاء الرحمن عامر صاحب ان کو اہلاً سہلاً مرحبا بھی کہتا ہوں اور ان کی خدمت میں گزارش کرتا ہوں بابا جی دعا کرنے کے لیے ہی ہوتے ہیں ماشاءاللہ تشریف لائے ہیں اور دیر سے آئے ہیں اب دعا ہی فرمائیں گے جلدی آتے تو خطاب بھی کرواتے ہیں۔ جزاکم اللہ جی الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ الہ العالمین اس بابرکت محفل کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ الہ العالمین اس کے بانی اس کے محتمم ان کے منتظمین معاونین طلباء اساتذہ تمام پہ اپنی رحمتوں کا نزول فرما۔ آج کی یہ تیری کتاب کی محفل جنہوں نے پڑھا ہے سنا ہے اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ اس ادارے کو تا قیامت تک ان کو آباد فرما۔ الہ العالمین حضرت ربانی صاحب کی عمر میں برکت نصیب فرما، ان کے صاحبزادگان کو حقیقی جانشین بنا، تمام معاونین کا تعاون اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ جتنے ہمارے دوست بیمار ہیں اللہ اپنے تمام بندوں اور بندیوں کو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ جتنے ہمارے بزرگ والدین وفات پا چکے ہیں تمام کی بخشش فرما، تمام کے والدین پہ رحمتوں کا نزول فرما، آخرت کی منزلیں آسان فرما، میرے والدین کی بخشش فرما،
حضرت ربانی صاحب کے والدین کی بخشش فرما۔ جتنے علماء کرام اس وقت تشریف فرما ہیں، جن کے زندہ ہیں اللہ ان کے والدین کو عافیت نصیب فرما، جن کے وفات پا چکے ہیں اللہ ان کی مغفرت فرما، جتنے بھی حاضرین ہیں تمام کی جائز حاجات اور ضرورتیں پوری فرما، رزق حلال نصیب فرما، اس مدرسہ کو اپنی رحمت سے آباد فرما۔ وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔ حضرات، تمام احباب کے لیے جامعہ ربانیہ سلفیہ کی انتظامیہ نے کھانے کا اہتمام کیا ہے۔ آرام سے کھانا کھائیں، پھر انشاءاللہ نماز عشاء ہم ادا کریں گے۔